نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم لا اله الا الله محمد رسول الله قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ نا اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں جو دعا ہے کہ اللہ سونے سچ کہن سچ سنن سچ تے عمل کرن دی توفیق عطا فرمائے، قرآن عرض تے اسلام نو غلبہ عطا فرمائے، کافراں منافقاں اور انہاں دے ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرمائے، پیغام قرآن و سنت نو دنیا دے ہر انسان تک پہنچاؤن ایدی روح دے مطابق قلباً عمل کرنے والا بندہ بنائے، دوام قلبی ذکر و حضور دا کمال عطا فرمائے، غزوہ ہند واسطے سب کچھ قربان کرن اور عمل نے دے شریک ہون دی توفیق عطا فرمائے، اسلام پاکستان پاک فوج اور عالم اسلام دی حفاظت فرمائے، بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت دکھی انسانیت دا بھلا کرنے والا اور انہاں واسطے آسانیاں پیدا کرنے والا بندہ بنائے، نفس شیطان دنیا انہاں دے پجاریاں دے شر تو بچائیں، ساڈیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرمائیں، ساڈے دلاں دیاں نیک جائز شرعی مراداں پوریاں فرمائیں، قلباً تابد اپنی سونی پاک ذات ڈبا رہنے والا بندہ بنائے۔ قابل صد احترام موضوع سامنے آج درس تصوف دا موضوع اولیاء اللہ اور انہاں اللہ والیاں وچوں حضرت حسین بن منصور حلاج رحمتہ اللہ دے بارے کچھ عرض کران گے۔ نفحات الانس وچوں اور حسین بن منصور حلاج وہ نے جنہاں دے بارے حضور سلطان باو رحمتہ اللہ علیہ فرمایا سی کہ منصور جے چگ سوڑی چاڑے جڑے واقف کل اسراراں ہو، یہ بہت بڑے اللہ والے ہوئے نے۔ آپ حضرت عمرو بن عثمان مکی رحمتہ اللہ دے مرید سے گئے، تے آپ ریاض کو مجاہدات بہت کمال رکھ دے سکے اور ہمیشہ آپ دے ہوتے وجد دی کیفیت تاری رہندی ہوندی سی، وہ محویت مولا دا استغراق آپ نو بہت کمال رہندا سکا۔ اور اللہ والے صحبت کئی اللہ والے کو بھی نا اخذ فیض کیتا، صحبت دا بہت اثر ہوندا، اس واسطے طریقے دے وچ مرید واسطے مرشد دی صحبت جڑی فرض ہے، صحبت جڑی جانوراں تے بھی اثر کردی ہے۔ حضرت سخی فرج زنجانی رحمتہ اللہ علیہ دی خانقاہ چ ایک بلی ہوندی سی جڑی درویشاں دے کول درویشاں صحبت رہندی سی، تے درویشاں دے قلبی انوارات دا اس بلی تے بھی اثر ہویا اور اللہ رب العزت نے اس بلی نو عجیب کمال عطا فرمایا کہ جدوں بھی کوئی مہمان آنے ہوندے تے جنہیں مہمان آنے ہوندے اونی واری وہ میاؤں میاؤں کردی، تے خانقاہ دا لانگری درویش سگا وہ انہیں بندیاں دا کھانا تیار کردا۔ ایک دفعہ اسی طرح بلی نے میاؤں میاؤں کیتی تے لانگری نے انہیں بندیاں دا کھانا تیار کر لیا مہماناں دا، لیکن جدو مہمان آئے تو ایک مہمان زیادہ سگا، ایک مہمان جڑا وہ زیادہ سگا، تے درویش حیران ہوئے اس گل تے بھی اج بلی نو شاید بھلیکھا پی گیا، لیکن جدو مہمان سارے آ گئے تے بلی جڑی ہے وہ کلے کلے مہمان نو سونگے آنے اور ایک مہمان دے کول آ کے وہ پیشاب کرتا، تے بعد پتہ چلیا کہ وہ شخص جڑا غیر مسلم سگا، درویشاں دا دشمن سگا،
अखीर तो उन्होंने खानकाह चो कढ़ता। और इसे तरह ये बिल्ली एक दफा लांगरी लंगर पका रहा सीगा ते बिल्ली जिहड़ी आ देग दे गिरद घुम घुम के म्याऊं म्याऊं करे चिल्लाए। और लांगरी ने बारहा और बिल्ली नूं झिड़किया लेकिन वो जावे ना, फिर आके देग दे गिरद घुमे। अखीर जदों लांगरी ने उसका कोई असर ना लिया तो बिल्ली ने देग में छाल मारती ते मर गई बेचारी। ते जिसने लांगरी ने वो लंगर जिहड़ा खोलिया, जिहड़ी खीर पका रहा सीगा, तो उस खीर दे विचों बिल्ली दे नाल नाल एक सप भी निकलिया। और वो लांगरी बड़ा हैरान होया कि बिल्ली ये सप तो बचाना चाहुंदी सीगी। ते हजरत अखी फरज जंजानी रहमतुल्लाह अलैह फरमाउण लगे कि बिल्ली ने चूंकि दरवेशां ते अपने आप को कुर्बान किया, इस वास्ते इन्हां दी इहदी भी कबर बना दिओ। जंजान दे अंदर अज भी उहदी कबर जिहड़ी बिल्ली दी मौजूद है। ये सोबत जिहड़ी आ वो असर करदी है, इस वास्ते मुरीद वास्ते पीर दी सोबत जिहड़ी फर्ज है। सो अर्ज कर रहा सी मैं कि हुसैन बिन मंसूर हलाज रहमतुल्लाह अलैह बहुत बड़े सूफी बुजुर्ग होए ने। आप नूं हलाज इस वास्ते कहंदे सी, आप दा एक दोस्त सीगा जलाहा जिहड़ा रूही धुंदा हुंदा सीगा। एक दफा आप उहदे कोल दुकान ते गए ते उहनूं किसी काम भेजिया ते बाद ख्याल आया कि मैं तो उहनूं काम भेजता लेकिन मैनूं भी चाहिदा उहदा काम करां। उहदी रूही उत्थे पई सी ते आपने उंगली नाल इशारा कीता, बनौले एक पासे हो गए, रूही एक पासे हो गई। उस तो बाद आप दा नाम हलाज मशहूर हो गया। सुल्तान तरीकत हजरत शेख अबू सईद अबुल खैर मेरे बहुत बड़े मुवासी, आप फरमा दिया कि हुसैन मंसूर हलाज रहमतुल्लाह अलैह बड़े उच्चे हाल दे बुजुर्ग सीगे। और उन्होंने जमाने में मशरक व मगरब के अंदर उन्होंने वर्गा कोई होर नहीं सीगा। ते आप दे उत्ते मगलूबुल हाली की कैफियत बहुत ज्यादा रहिंदी सी। ते आप रूहानी कमालात तय करदियां है उस मुकाम ते पहुंचे कि आप दे जबान मुबारक जो बेख्तियार अनल हक दे नारे निकलते सीगे। साढ़े करीब के जमाने च इसे अनल हक के उत्ते जर्मन दे एक मुस्तशरक ने गैर मुस्लिम ने आप दी शख्सियत दे उत्ते रिसर्च की, PhD का मकाला लिखिया तो उन्हें साबित किया कि अनल हक का नारा दरअसल आप अपनी नफी कर रहे थे, आप नफी का इजहार फरमा रहे थे। और फिर वो मुस्तशरक जिहड़ा मुसलमान हो गया सीगा। आप दे अनल हक के नारे उत्ते उलमा ज़ाहर ने आप दे उत्ते कुफर के फतवे लाए। और हाकमे वक्त दे कोल मुखालफा ने आप दी शिकायत की और आपनू फांसी दी सजा दिलवाती। हजरत मंसूर बिन हलाज रहमतुल्लाह अलैह हजरत हुसैन बिन मंसूर हलाज रहमतुल्लाह अलैह सब ज़्यादा फरमा दिया कि जिस दिन आखिरी रात सी तो मैं आपकी खिदमत हाजिर होया ते आपनू आख्या कि अबू जी कोई वसीयत फरमाओ जिते असी अमल करिए। ते आपने फरमाया कि बेटा अपने नफ्स नू कम च ला के रख, ये नहीं अल्लाह के कमां च। इस तो पहले कि तेनू अपने लज़्ज़तां शहवतां और दुनिया दे विच मुबतला कर दे। ते बेटे ने अर्ज की अबू जी होर कुछ फरमाओ। आपने फरमाया कि अपने सारे जदों सारे जहां वाले तेरी खिदमत च कोशिश करते होण ते तू इस चीज़ में कोशिश करी कि जिहदा जर्रा सारे आदमियां और सारे जिन्हां दे अमल तो बेहतर होवे।
اور بڑا بھی ہوئے. تے بیٹے نے آکھیا حضور ابو جی وہ کیڑی چیز ہے؟ آپ نے فرمایا کہ وہ معرفت الہی. اللہ اکبر کبیرہ. یعنی آپ نے دسیا کہ اللہ پاک نو پہچان اور قلباً ذات مولا جو محبوب مست ہو جا ہمیشہ لے تماس و اللہ تو کل ہی بے رغبت ہو جا لا الہ دی نفی الا اللہ اس بات حاصل کر. تے حضور حسین بن منصور حلاج رحمتہ علیہ نے ہوراں کتاباں وچ لکھیا کہ جس لئے آپ نو جس رات آپ نو آخری آپ جیل میں سکے تو اسے دوران ہی آپ نے ایک دن دوجے قیدیاں کہنے لگے تو میں آزاد کر دیا اگر تسی کہو تے. وہ کہنے لگے تو پہلے آزاد ہو نا. آپ فرمایا کہ میں تقدیر دا پابند ہے میرے محبوب دی اس رضا ہے اس واسطے لیکن میں تمہیں آزاد کر سکنا اگر تسی چاہو تے. انہوں نے کہا ٹھیک ہے آزاد کر دے. آپ نے تالے طرف اشارہ کیتا تالا ٹوٹ گیا تے آپ نے سارے قیدیاں پہنچا دیتا. سارے قیدی نکل کے بھج گئے. آپ نے پھر اشارہ کیتا تالا لگ گیا. تے جیلر جیڑا دینے بڑا پریشان ہویا تے جیلر نے کئی دفعہ آپ نے دیکھنا رات نو تے آپ نے غائب ہونا. تے جیلر کہنے لگا حضور تسی رات نو کتھے غائب ہو جاندے؟ آپ فرماندے محبوب دی بارگاہ چ حاضری واسطے چلا جانا. تے جدوں جس دن آپ نو پھانسی لایا تے لوکاں نو حاکم وقت نے آکھیا کہ پتھر مارو انہاں نوں. لوگ آپ نو پتھر مار دے رہے تے حاکم نے یہ بھی آکھیا بھی جڑا نہ مارے وہ دھیان رکھے کیڑا ہے وہ بھی وہ نال ہے. اسی طرح حضرت ابوبکر شبلی رحمتہ اللہ علیہ نے ایک پھول لے آندا تے آپ نے پھول ماریا تے آپ نے چیک ماری. درویشاں پوچھیا حضور لوگ پتھر مار دے تسی سی بھی نہیں کیتی. لیکن منصور حلاج ہے حضرت ابوبکر شبلی نے تانوں پھول ماریا تسی چیک ماری. آپ نے فرمایا کہ دوجے لوگ نا واقف ہے یہ واقف ہے حال ہے یہ میں جانکار ہے میرے حال تو واقف ہے. اس واسطے دے پھول دی تکلیف جڑی پتھراں نال بھی زیادہ ہوئی مینوں. باہر پھر آپ دے ہاتھ کٹے گئے اکھاں کٹیاں گئیاں جسم دے دیگر اعضاء کٹے گئے. اخیر آپ شہید ہو گئے. شہید عشق سی آپ. تے عین الحق دے نعرے جڑے وہ جننے اعضاء کٹدے سی ہر عضو چوں عین الحق دا نعرہ نکلدا سیگا. جننے خون دے قطرے زمین تے گردے سی انہاں وچوں بھی عین الحق دا نعرے دی آوازاں انیاں زیادہ ہو گئیاں لوگ پریشان ہو گئے. اخیر حاکم وقت نو بھی اطلاع کیتی. انہاں علماء نو آکھیا جنہاں فتویٰ آتا سی انہاں دے قتل دا انہاں آکھیا بھی انہوں جلا دیو. تے اس لیے آپ نو جلایا گیا تے آپ دی راکھ دے جننے ذرے بنے ہر ذرے چوں عین الحق دے نعرے ہور بھی زیادہ ہو گئے. وہ لوگ ہور پریشان ہو گئے. وہ کہندے ہن کی کریے کہ انہوں چک کے دریائے دجلہ سٹ دیو. جس لئے جا کے آپ دی راکھ نو دریائے دجلہ سٹیا تے دریائے دجلہ نے شہر والوں رخ کر لیا تو سارے شہر والے پریشان ہو گئے. آپ دے ایک مرید فٹافٹ اگے ہوئے اور آپ دا چوڑا دریا دے اگے کرتا. دریا دی چھل جڑیاں ادھر آ رہی سی آپ دے اگے کرتا. دریا اتوں ہی واپس آ گیا. لوگاں پوچھے ہے کی معاملہ بھی. انہاں کہا کہ مگر حضور نے فرمایا سکا کہ انہاں لوگاں ادھا ادھا میرے نہ کرنا ہے تے لیکن جدوں میری راکھ نو دریا سٹنا دریا نے ادھر اٹھل مارنی ہے سارا بغداد تباہ کر دینا. اس واسطے اتنے معصوم بچے عورتاں بڈھے بیمار انہاں لوگوں کا کی قصور ہے. اس واسطے تو میرا چوڑا آگے کر دیں تے دریا جڑا واپس ہو جائے گا. تے تاں میں دریا واپس کیتا. اے حسین منصور حلاج رحمتہ اللہ علیہ صوفی بزرگ نے بہت بڑے آپ بہت بڑے مواحد سے گئے. توحید نو کمال تے پہنچے ہوئے سے گئے. نفی دا آپ نے کمال حاصل کر لیا سی پھر اسبات دا کمال حاصل کر لیا سگا. تے اور اللہ دی حضوری دے وچ پہنچ گئی تے مولا دی آپ نے نعمت حاصل کی تھی.
اور وہ انوارات آپ پہ اتنے غلبہ پا گئے کہ آپ مغلوب الحال ہو گئے سکے۔ حضرت منصور بن حضرت حسین بن منصور حلاج رحمتہ اللہ علیہ تعلیمات اور آج دی ساری گفتگو کا مختصر خلاصہ ہے کہ سانوں بھی چاہیے کہ بس وہ اللہ دی نفی کریے تے نفس و مارا جڑا ساڈے اندر بہت بڑا شیطان، فرعون، نمرود، شداد، مہداد، ابو جہل، یزید، ہلاکو اور چنگیز ہے ساڈے اندر جڑا یہ کسے خواہش تے کدے عمل نہ کریے جڑی آپ نے اپنے بیٹے تلقین کیتی۔ اور لا دی تلوار نہ نفس دی ہر خواہش نو ذبح کر دیے، اپنی زندگی مرضی مولا، مرضی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے مطابق گزاری ہے، یعنی قرآن و سنت دے وہ روح دے مطابق قلب نہ عمل کرن وچ گزاری ہے۔ نفس شیطان دنیا ما سوا اللہ اور خلقی اسباب و ارباب چ نکل کے اپنے اور دوجے دے معاملات میں اللہ سونے دے سپرد کر کے مردہ بن کے سب تو الگ ہو گئے غافلاں تو اللہ سونے دے حضور ہر لمحہ رہی ہے۔ خلقی حصو حرکت اراد اپنا ہر ارادہ مراد مرضی تمنا عرض سے نکل کے سر تو کرنے تک مرضی مولا بن جائے، ارادہ الہی بن جائے، فعل الہی بن جائے، تقدیر مولا بن جائے۔ ہر لمحہ اللہ پاک دے قرب صحبت مائیت گزاری اور قلب ذات مولا ڈبے رہی ہے، خدا مست رہی ہے۔ جویں ڈاکٹر علامہ اقبال رحمتہ اللہ علیہ فرمان دے کہ درویش خدا مست شرکی ہے نہ غربی، گر میرا دلی نہ صفاہاں نہ سمرقند۔ سچے طالبان مولا نو چاہیے کہ اپنے اندر ما سوا اللہ دیاں رغبتاں، تعلق، خیال، طلباں تو خالی کر کے اپنے دماغ و قلب دے ذہناں نو کلی ما سوا اللہ تو بے رغبت کر کے سچے اللہ دے سچے سپاہی مجاہد مردہ نفس زندہ دل صحیح العقیدہ ساری بات نہیں علوم نبوت دے وارث متقی سرفروش بت شکن اخلاص رضا صبر شکر توکل قناعت دے پیکر سچے اللہ والے دی سچے علماء و مشایخ دی خدمت حاضر ہو کے انہاں اللہ والیاں کو قرآن سنت فقہ تصوف دا علم حاصل کرے، خودی روح دے مطابق عمل کرے، انہاں کو توحید نکاسی فیض حاصل کرے، پھر اپنے پیر و مرشد کو اسم اعظم دا ذکر قلبی حاصل کرے، اپنے دل وچ نوری جاگ لوائے، الف اللہ چمبے دی بوٹی لوائے، یعنی توحیدی محمدی نور نسبت اپنے دل چ القاء کروائے تاکہ دل دا تعلق بے واسطہ پیران سلسلہ نبی پاک دے قلب دے ذریعے اللہ سونے نہ ہو جائے اور انسان راہ مولا دا مسافر بن جائے، تلاش مولا لگ پہ قرآن و سنت دی روشنی چ روحانی سفر کرے اور عمل قرآن و سنت دوام قلبی ذکر و حضور نور عرفان الہی، نور قرب الہی، نور عشق الہی، نور فقر محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم، نور دوام قلبی ذکر و حضور، نور عمل قرآن و سنت، نور خدمت خلق نہ اپنے اندروں نورانی کرے تاکہ ہر ظلماتی لہر اندروں جل جائے، کیونکہ ہر لہر دی مخصوص فریکینسی ہوندی جڑی اپنی متعلقہ فریکینسی نہ رابطے دی کوشش کردی رہندی ہے۔ اس واسطے اپنے اندروں نورانی کرے، پھر اپنے پیر و مرشد دی زیر نگرانی مصنوع ریاض کو مجاہدات مراقبات اسباق کے قرب و ولایت کرے، کیونکہ ولایت دا بوا کھلا نبوت دا بند ہو چکے ہیں۔ ساڑھے پیارے نبی آخری نبی ہے، قرآن کریم اللہ سونے دی آخری زندہ کتاب، آخری پیغام ہے پوری نسل انسانی واسطے، جتے چل کے انسان دونوں جہانہ دیاں ہر طرح دی ظاہری باطنی انفرادی اجتماعی بین الاقوامی سیاسی معاشی اقتصادی تمام تر رہنمائیاں حاصل کر سکتا ہے کہ جڑا رہنمائی چلے گا وہ تو اللہ دا بندہ ہے، وہ حزب اللہ دا سپاہی ہے، تے جنہیں قرآن و سنت نو چھڈ کے شیطان دے بڑھائے افلاطونی پروگرام گمراہ جہنمی فرقیاں دے پروگراماں نو اور جادو نجوم دے وچ اڑجے مردہ دل افلاطونی غیر شرع بابیاں دے پروگراماں پیچھے لگیا تو دو جہان تباہ و برباد ہو جان گے۔
اور وہ حزب و شیطان چ داخل ہو جائے گا۔ انہاں لوگوں کو دور ہونے کے پروگراموں تو الگ ہو کے سچا صوفی جڑا اللہ سونے طرف ودتا رہتا، حتیٰ کہ وہ اندر نورانی ہوندا دی روح جسم جو نکل کے باطن چ پرواز کردے ہویا روحانی کمالات حاصل کردی، باطنی کچہریاں چ حاضری دا شرف حاصل کردی ہے، اور باطنی اسرار و رموز معرف حاصل کردی ہے، اور حال میں خلق چوں نکل جاندی ہے، اپنے ذاری حواس معطل کر کے ٹائم سپیش قصے شکل ماضی حال و مستقبل چوں نکل کے باطن جی روح داخل ہو کے پرواز کردے ہیں کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چ حاضری دا شرف حاصل کردی ہے۔ پھر آپ صلی اللہ علیہ وسلم دی مدد نہ حضوری خدا جل شان پہنچ کے دیدار مولا دی نعمت حاصل کر دی، جڑی زندگی دا مقصد اللہ دی بارگاہ تک رسائی انسان دی فطرت ہے، چونکہ اللہ سونا انسان دی حقیقت ہے، کائنات دی ہر لہر دی حقیقت ہے، جو کچھ بھی کائنات دے اندر ظاہر و باطن چ موجود ہے سب اللہ پاک دے اسماء و صفات دے انوارات، حقیقت محمدیہ صلی اللہ علیہ وسلم دے انوارات دے عکسی ظہورات ہے۔ جدید سائنس نے میٹا فزکس نے اس چیز کو تسلیم کر لیا، کائنات دی ہر چیز دی ہر ایٹم دی ہر غیر مرئی لطیف لہر جڑی کسی چیز دا عکس ہے۔ قرآن کریم رب نے فرمایا لا ربک منتہا، انسان تیری منزل تیرا رب ہے۔ ڈاکٹر علامہ اقبال رحمتہ اللہ علیہ فرماتے ہیں عجب نہیں کہ خدا تک تیری رسائی ہو، تیری نگاہ سے پوشیدہ ہے آدمی کا مقام۔ خدا نے پھر سے بھیجا پیغام اپنے بندوں کو کہ میں کنز مخفی ہوں، کوئی مجھے تلاش کرے۔ اللہ سونے قرآن حکیم جی دسیا کہ جڑے دنیا جننے آخرت وچ بھی اننے ہون گے تے جڑے اللہ سونے دے دیدار دی تمنا رکھدے ہیں انہوں اللہ سونے دا دیدار ضرور ہوئے گا۔ اللہ سونے قرآن حکیم جی فرمایا کہ میں تھوڑی شاہ رگ تو بھی نیڑے ہاں، میں تھوڑے نفساں وچ تسی کیوں غور نہیں کردے؟ فسم وجہ اللہ جدھر رخ کرو ادھر اللہ دا رخ ہے، وہو معکم میں تھوڑے نال ہاں۔ حضرت سلطان باؤ رحمت اللہ تاں ہی فرما اندر بھی ہو تے باہر بھی ہو باہو کتل ویندا ہو، بقول شاعر کہ نہ مسجد وچ نہ مندر وچ لب رب نو اپنے اندر وچ۔ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والے فرماؤندے نے کہ یار تا تیرا تیرے اندر وسدا تینوں ایویں پین بھلیکھے، غلام فرید دا بوئے یار دے مریے سونا دیکھے یا نہ دیکھے۔ حضرت بابو اللہ شاہ رحمت اللہ علیہ فرماندے ہیں کہ ٹون دی پھرا میں جنگل ویلے رانجھنی یار بکڑ وچ کھلے۔ رب اساں تو وقت نہیں پر دیکھن والی اکھ نے۔ اس واسطے سانو چاہیے کہ دنیا فانی ہے چند روز دا میلہ، جس مقصد واسطے اللہ سونے پیدا کیتا اس مقصد کو حاصل کریے، یعنی جہدے مولا دی نعمت حاصل کرنے واسطے جدوجہد کریے، سچے علماء و مشائخ دی خدمت چ حاضر ہو کے انہیں زیر نگرانی روحانی سفر کریے۔ جب اللہ سونا نے انسان دی صدق سچائی دیکھ لی تو اللہ سونا اپنے دیدار دی نعمت نوازے گا۔ اللہ سونا دی بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سونے ہستا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان ہے، اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم اور اپنی سونی پاک ذات جل شانہ دا صدقہ ساڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرما، توبۃ نصوحی توفیق عطا فرما، اپنی دائمی تجلی حضوری دیدار عطا فرما، قلباً تعبد اپنی سونی پاک ذات ڈبا رہن والا بندہ اپنا، شیطانی قوتاں دے کی سیسا پلائی دیوار بننے والا بندہ بنا، کیونکہ سچا صوفی ہی شیطانی قوتاں دے کی سیسا پلائی دیوار بن سکتا ہے۔ نفس شیطان دنیا دے پجاریاں مردہ دل دجالیاں دین و ایمان فروش منافقاں گمراہ جہنمی فرقیاں دو نمبر غیر شرع بابے اللہ رسول نفس شیطان دنیا تو نا واقفاں اور ساڑھے اندر موجود انہاں دے غدار ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرمائے۔ اللہ نبی وارث اللہ بس باقی حفظ وما علینا الا البلاغ۔